معاویہ تو سڑدا ہے کیوں سڑدا تے مردا ہے کیوں معاویہ تو سڑدا ہے کیوں سڑدا تے مردا ہے کیوں معاویہ تو سڑدا ہے کیوں سڑدا تے مردا ہے کیوں جنوں من دے حسن پیارا علی زہرا دا جن تارا جنوں من دے حسن پیارا علی زہرا دا جن تارا تو اس نال لڑدا ہے کیوں معاویہ تو سڑدا ہے کیوں سڑدا تے مردا ہے کیوں معاویہ روشن تارا اے جانتا ہے جگ سارا معاویہ روشن تارا اے جانتا ہے جگ سارا حسن سائی خود بیعت کر دے وفات دستخط کر دے حسن سائی خود بیعت کر دے وفات دستخط کر دے تو ڈوب کے مردا ہے کیوں معاویہ تو سڑدا ہے کیوں سڑدا تے مردا ہے کیوں معاویہ تو سڑدا ہے کیوں سڑدا تے مردا ہے کیوں اور رشتے دار نبی دا محب اولاد علی دا اور رشتے دار نبی دا محب اولاد علی دا نبی جس لئی دعا کر دے اطاعت میں خدا کر دے نبی جس لئی دعا کر دے اطاعت میں خدا کر دے تو آئے مردا ہے کیوں معاویہ تو سڑدا ہے کیوں سڑدا تے مردا ہے کیوں صحابہ مشغل راہ او ارشد عینی گواہ صحابہ مشغل راہ او ارشد عینی گواہ صحابہ دا دفاع فرض جو ہر سنی اتے قرض صحابہ دا دفاع فرض جو ہر سنی اتے قرض اے خوف و بزدلی مرض اے خوف و بزدلی مرض اے خوف و بزدلی مرض موتوں تو ڈردا ہے کیوں معاویہ تو سڑدا ہے کیوں سڑدا تے مردا ہے کیوں معاویہ تو سڑدا